لي چادر قربان کی تھی اللہ دار القائنات جو نمازی بڑے گزرے حسین لیکن پرائے نمازیاں دی نماز قیامت تک اللہ داراں نوں نہ بھلسی پہلی نماز پڑھی کوفہ دے شہید انہی ماہ رمضان دی صبح آئی میرے آقا جدا مسجد جائیں نا گلدستہ اعلان تے آگے آکھے اللہ اکبر میں دادا رانا دنیا والے ناکھیو سی او دنیا والے علی دی چھیکری اعلان سن لو ہر کہیں سنی تیدار الامار اجبے کے علی دیاں دیاں سنی میں آدھا رانا میرا کوفہ دا مظلوم امام تسا اعلان پڑھیے کوفہ اکبر پڑھیے کربلا مولا مؤذن عظیم آیا اذان عظیم آن لیکن فرق بڑے تسا پڑھیے پانی پی کے آئے سیری کر کے آئے اکبر ترائے دے ہڑے آن دا دسا آ مولا تسا گلدست ہے اذان دے آکھے اللہ اکبر حسین دے یوسف ٹپے دی گیڑ نال مولا دواری آن دی آن دے بہنہ دار الامارہ جبے کے سنی جدا حسین دے اکبر اللہ اکبر اکھینا خیم اکبر دی ماں پہیا دی ای ورمائیاں بند کرو قرآن اجر کمر اللہ میرے اکبر دی چھیکری اذان سن لو اذان دے بعد میرے آقا نے نماز شروع کی دیئے پہلی رکعت دے سیدے سر رکھے ظالم ذرہ ماریے کوفہ دی نگری چ زلزلہ آئے میں آدم علیہ السلام سجدہ دیتے کوفہ حسین سجدہ دیتے کربلا نمازی عظیم آئے سجدہ عظیم آ لیکن فرق بڑے جدا تین سجدہ دیتے تینوں دیا نہیں دیتا تینوں بیڑا نہیں دیتا جدا کربلا دے نمازی سجدہ دیتے ستر قدم تے بہن کھڑی آئی علی کھڑی آئی حیا کرو میں محمد دی دیا جیڑی غریب دو غریب بہن ہوئے دو کم نہیں کر سکتی کیڑے ایک بیرا نو کستا نہیں ویک سکتی ایک بیرا دے قاتل نال نہیں بولیں دی تاریخ جو غریب حسین دی بہن جے دامی علی دیارے دو میں کم کی تین بیرا نو کستا ہی دٹھس بیراد قاتل نالی بولی آدھی کھڑی آیا حیاء کاریں دے چھوڑا مرا لکھوئی نہیں عجرکم اللہ میادا مولا تسان سیدہ دیتے کوفہ حسین کربلا نمازی عظیم آئے سجدہ عظیم آلیکن فرق بڑے مولا تینوں ہکا ضرب لگیئے جدا کربلا دے نمازی سجدہ دیتے اندے زخمان دی تعداد کوئی نائی سجدی دی آواز کھبے گزر ونجے را کھبے دی آواز سجے گزر ونجے آپ اینا دی کڑی آئی میرے واس کوئی نو لگ دا میں ادھر آنا مولا اور بڑا فارگے جدا تسا سجدہ دیتے تینوں بینا دی چادر دی فکر کوئی نائی تینوں دیاں دے پردے دی فکر کوئی نائی جدا غریب سجدہ دیتے بہن دی چادر دی فکر کھا گئی آؤ میں آدھا مولا اور بڑا فرق ہے تو سا جدا کوفہ سجدہ دیتے تو سا سر رکھے یا پا چاہے یا پا جدا کربلا دے نمازی سجدہ دیتے حسین رکھے آتا پا چاہے قاتلہ مولا دوارے آنسو قبول حضا دروے دو نمازی کوفہ دا بیا کربلا اور رال کے غریب کربلا دی خدمت جاز روکیا دے مولا بھامے دوارا سجدہ اکھا
تواڈے بابے دی نماز سوکھی آئی لیکن مولا تاریخ وچ ایک نمازی ہوئی گزرے جڑی نماز تواڈی نماز دوئی اوکھی آئی کیڑا نمازی تے کیڑی نماز ہزار نمازی آئی علی دی دی تے پڑھی اس یاراں دی رات پہلی نماز جڑی اول وقت ادا نہیں کر سکی کیوں جو پھر آد یتیم اکٹھے کیتے سن دار کتھے کر کے ود کربلا دی ریت تیموں کی تے علی دی دی ورے تائی جائیں اکبر دا جگر عباس دے والو عین قاسم دے پتر ستے ہوئے آئے کربلا دی ریت تیموں کر کے علی دی دی نماز دی تیاری شروع کی دی ہے ازادر و ہر نمازی تکبیرت الاحرام تو ابتدا کریں دے علی دی دی دعا تو ابتدا کی دی آدی پیے مالک پیغمبر دی دی وانی شریعت دی دی وارث شریعت دی بہنا آدی شریعت دا مسئلہ جان دیا تیرا دینا دے گئے عورت نماز پڑھنی ہوئے بند کمرہ ہوئے تاریخ رات ہوئے کوئی وی کھانا لا ہوئے یا کوئی نا اوندا اکوال ننگا ہوئے اوندی نماز نہیں ہوندی بی بی آدی مالک آج بند کمرہ نہیں کربلا دا میدان ہے تاریخ رات نہیں آرام و حرام دی رات ہے بی بی آدی عام غیر محرم نہیں بلا دے بدماش قاتل وی کھانا لے اقبال ننگا نہیں میں چادر لٹائی کھڑیاں نماز پڑھنی ضرور ہے میں نہ پڑھ سا میرے آزادار کیویں پتہ لگ سی کیوں لٹی آئی علی دی دی میں نماز نہ پڑھ سا میری کنیز نو کیویں پتہ لگ سی کیویں اوکھی بچائی ہے سا آدی مالک میری بن چادر نماز قبول فرما پھر آدے قاتل وے کھانا لے آئیں دے علی دی دی نماز پڑھی ہے آزاداروں میں آزاران آئے تا سوکھی آئی جو یاران دی رات پردہ اوکھی آئی جڑی یاران دے دن نو پڑھی ہے سا اوکھی آئی جڑی اٹھ دی گند دے پڑھی ہے سا اوکھی آئی نماز جڑی ڈبے دی گیڑ نال پڑھی ہے سا علامت کی شاہ صاحب قبلہ فرمائے نے ہوندے نا سب تو اوکھی نماز آئی جڑی بازار شام وچ پڑھی ہے سا او فرمائے نے جدا یاراں دی رات پڑھی ہے سا ہاتھ آزاد آئے نا کربلا دی ریت تیمم کیتا سا فرمائے نے جدا بازار شام آئیے آدی بھائی آئی سجاد دربار دورے تے میں نماز پڑھنی ہے آجن پھوپی اما میں حاضرہ علام سیم کبلا پہ پردے آئین سجاد دی گن دا سہارا لیا سا ہاتھ پسے گردن بدے ہوئے آئین تیمم واسطے علی دی دی اپنی پیشانی دیوار نال لائیے جدا بازار شام وچ بیٹھی ہے حق مار کے پیا دے آئین لیتا نیلم جلد